صدا تمام نے جناب دے سامنے بحر المصائب شہنشاہ مصائب ذاکر اہل بیت علی عباس گلو صاحب اپنے مخصوص انداز ذکر فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمان دے التمس دعا بسم اللہ الرحمن الرحیم الہی اعظم البلاء و بارک الخفا وانکشف الغطاء وانقطع الرجاء وذاقت الارض ومنعت السماء وانت المستعان والیک المشتکا والیک المعول فی شدت والرخاء اللهم صل على محمد وآل محمد أولي الأمر الذين فرضت علينا طاعتهم وأرفتنا بذلك منزلتهم ففرج عنا بحقهم فرجا أجلا قريبا كلمح البصر وهو أقرب يا محمد يا علي يا علي يا محمد اكفياؤني فإنكم كافيا وانصراؤني فإنكم ناصرا يا مولايا يا صاحب العصر والأمر والزمان الغوث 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 أدركني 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 السعى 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 الأجل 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 يا أرحم الراحمين پروردگارا محرومة المسرت شریقة الحسين اکیلے بنی حاشم فاتح شام بی بی دی زد واسطہ حادی برحق دے ظہور تجیل فرما اللہ دی کائنات دی جس تو وڈی دعا کوئی نی آمین سارے اکھو مظلوم کربلا دی زخمی پیشانی دواستی مالک منتقم آل محمد دی قدم قدم تے خیر فرما خاندان الہیہ دی جلد آبادی فرما خاندان الہیہ دی عزت صدقہ مالک سانو اپنے مالک دے حقوق ادا کرن دی توفیق عطا فرما مالک دی معرفت حق عطا فرما ہر او سانس عطا فرما جڑی مالک دے نصرت و ظہور دا سبب بن دے ہر او سانس تو پہلے موت عطا فرما جڑی مالک دے نصرت و ظہور وچ دیوار بن دے صلوات ایسی پڑھو جو تمام دعاواں مستجاب ہو جاون اللہم کوشش کرو پھر بھی درود بواز بلند پڑھو اللہم مائک بواز کھولو تھوڑا سارا بیس کٹاؤ ہوں ٹھیک صلوات دا پڑھنا عظیم عبادت ہے سارے بندے شامل عبادت ہو صلوات باواز بلند پڑھو اپنے اپنے مرحومین دی بلندی کے درجات دی خاطر پھر بھی درود بھیجو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرِ رسالت قل امائی اقصبا نعرِ حیدری صلاة والسلام ناطقِ قرآن ہے سامل کے تلاوت کرو حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہلِ بیت ہر دشمن تے لعنت دعاں جہاناں دی سین دے قاتل تے لعنت صلوات باواز بلند پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ
مالک انہاں دی قبر تے شہنشاہ معظم بقیت اللہ العظم دا سایہ رحمت نازل فرمائے، اور بھی اس خاندان دے جتنے جملہ مرحومین اس دنیا تو چلے گئے، مالک جوار سید شہداء دی جگہ نصیب فرمائے۔ کوئی لمبی جوڑی مجلس نہیں، کوئی شولہ بیانی خطاب نہیں، اگر تہاڈیاں سماعتاں اجازت دیون تے میں اس شہنشاہ دا ذکر کر کے رزق حلال کرنا چاہنا، جس کی طیب و طاہر نالین کا صدقہ اللہ عالمین نو رزق دے دے۔ ویسے بھی وہ بندہ نمک حلال ہوندا ہے، جڑا بندہ جس کا کھاوے تے اس کا کھاوے، تے سانو رزق ملدا ہے وقت دی حجت امام زمانہ دی جدی دا صدقہ۔ تے میرا دل چاہندا ہے کہ میں اج دی مجلس وچ اپنے مالک دے ذکر تو آغاز کراں۔ سنا سن دے پیو، مالک تہاڈی توفیقات وچ اضافہ فرمائے۔ ہے اجازت میں گزارش کر لوں، جیڑی چیز گل میں شروع کر لئی بغیر کسے نقشے نمونے یا مثال دے، سب تو پہلی دفعہ بنائی جائے، خلق کیتی جائے، پیدا کیتی جائے، تیار کیتی جائے، ہر اس شے نوں ام اللسان عربی زبان وچ کائنات نا دے۔ میں ایک مثال دے کے پھر اس گل دی وضاحت کرتا ہوں۔ پڑھے لکھے چہرے میرے سامنے بیٹھے ہو، اے بارگاہ دا حال تیار ہون تو پہلے بھائی جان، سب تو پہلے اس دا نقشہ بنے ہیں، نقشہ بنے ہیں تے حال بنے ہیں نا، نقشہ بنن دے بعد اس دی بیس بنیاد نیم ایرا، پھر اس تے دیواراں ستون آخر تے چھت، ایک حال دی شکل اختیار کر گیا۔ یعنی حال بنن تو پہلے اس دا نقشہ بنیا ہے، تا
تو میں عرض کی تھی کہ جیڑی چیز بغیر نقشے دے بنائی دے پہلی دفعہ ہر اس شے نو کائنات بنا دے. میں ہور آسان کر کے جملہ کھاں, کائنات دی جمع کائنات, کائنات دی جمع کائنات, عالم کبیر جہان اس نو دنیا بھی آکھیا جاندا ہے. کائنات نو کائنات فقط اس وجہ تو آکھیا جاندا ہے کہ اس وچ جو ہے سب پہلی دفعہ بنے اور بغیر کسی نقشے دے بنے. یہ چار چیزاں دے نتیجہ تواڈے حوالے ہے. مرکب دا نام ہے کائنات, چار چیزاں دے ارک دا نام ہے کائنات, چار چیزاں دے جوہر دا نام ہے کائنات. کیڑیاں کیڑیاں چیزاں؟ جمادات, نباتات, حیوانات تے انسان. یہ چار چیزاں کٹھیاں ہون تے بن جاندی ہے کائنات. چار چیزاں دے مجموعے دا نام ہے, پیکر دا نام ہے, جوہر و ارک دا نام ہے کائنات. سب تو پہلے اللہ جمادات خلق کیتے, پھر اللہ نباتات خلق کیتے, پھر حیوانات خلق کیتے, آخر تے انسان خلق کیتے. سیانے لوگ اج مجلس سے پڑھے لکھے لوگ بیٹھے ہو, سوال کرو لیے بات کیا, جیڑا مالک قدرت جو رکھ دے سب تو پہلے جمادات خلق کر سکتا ہے, وہ انسان بھی تو کر سکتا ہے, اے اللہ آخر تے انسان خلق کیوں کیتا ہے؟ سارے جان دے کم کوئی بھی ہوئے نتیجہ ہمیشہ آخر دے ہوندا ہے. اے اللہ آخر تے انسان بنا کے ثابت کیتا ہے کائنات بناون دا مقصد ہی صرف انسان ہے. کائنات بناون دا مقصد ہی صرف انسان ہے. اس عالم خلق جو اللہ خلق کیتا ہے, سب تو اشرف ترین مخلوق دا نام ہے انسانیت. یعنی جو اللہ خلق کیتا ہے, جمادات, نباتات, حیوانات, سب تو اشرف مخلوق انسان. یعنی بلندی دا تاج اللہ حضرت انسان دے سر تے رکھے. اچھا تسی میری گلاں تو بور تے نہیں ہو رہے؟ اچھا تھوڑا تھوڑا میرے نال بولو تاکہ منوں پتہ لگے تہاڈا موڈ ہے سنن دے. سب تو اشرف ترین مخلوق دا نام بولو انسانیت. یعنی بلندی دا تاج اللہ حضرت انسان دے سر تے رکھے. جس عالم خلق وچ سب تو اشرف ترین مخلوق دا نام ہے انسانیت, اگوں اس اشرف ترین مخلوق ایک اشرف ترین طبقہ ہے جس دا نام ہے انبیاء. جس طبقے دا نام ہے انبیاء, مرسلین, نبی, آئمۃ الہدا. او بسم اللہ, گل میں بڑی چنگی شروع کی تھی, گل میں بڑی چنگی شروع کی تھی, تسی لیٹ ہو گئے. یعنی سب تو اشرف ترین مخلوق عالم خلق وچ انسانیت, اگو انسانیت وچ ایک اشرف ترین طبقہ جس دا نام ہے انبیاء, مرسلین, نبی. اگو اس اشرف ترین طبقے وچ او ذات اشرف شرفائے جس ہستی نو, جس ذات نو شب معراج کعبہ کو سینتے حدیث قدسی دے ذریعے اللہ خود آکھے میرا حبیب تو نہ ہوتا میں کچھ نہ بناتا. کیا بات ہے تواڈے میارے سماج, تسا حق ادا کر دیتا بھائی. او ذات اشرف شرفائے جس ذات نو اللہ خود آکھے کہ میرا حبیب تو نہ ہوتا میں کچھ نہ بناتا. یعنی سب کچھ تیرے لیے خلق کیا, تیرے وجود زیجود کی خاطر خلق کیا. کیا؟ اے زمین, اے آسمان, اے شرق و غرب, اے سرا سریا, اے کوکب, اے انجم, اے اختر, اے ستارے, اے سیارے, جو ہے ظاہراً باطن سب کچھ کس دی خاطر؟ بولو یار, رسول کریم دے وجود دی خاطر, یعنی نبی دی خاطر, اپنے حبیب دی خاطر,
اپنے پیارے دی خاطر، سونے کالی کملی آلے دی خاطر، اور الحمدللہ ایسی حدیث قدسی اے متفق علیہ ہے جس تے 72 یا 73 فرقہ متفق ہے، کہ ہر فرقے دا دعوی ہے کہ اللہ کائنات خلق کیتی ہے اپنے نبی دے صدقے نبی دی خاطر۔ اور یاد رکھنا 72 73 فرقے دو روایتاں ہیں، 72 یا 73 علیہ السلام وچ ہر کسے نہ کسے فرقے دا دوسرے فرقے تے اعتراض۔ ایک دو مثالاں اس دے بعد میں نتیجہ، یعنی جڑے بندے ایتھے ہتھ بن کے نماز پڑھ دین، مثال دے رہے ہیں بلا تشبیہ، انہاں تے دوجا فرقہ اعتراض کردا جی ایتھے ہتھ بن کے نہ پڑھو ایتھے بن، یہ اعتراض موجود ہے یا نہیں؟ تے جڑے ایتھے بن کے پڑھ دین انہاں تے بھی ایک فرقہ اعتراض کردا جی ایتھے بن کے نہ پڑھو یہ تھلے بن کے پڑھو، یعنی اعتراض موجود ہے۔ مذہب آل محمد ہاتھ کھول کے نماز پڑھ جاتی، بلکہ شافی امام شافی دے منن والے، امام مالک دے منن والے وہ بھی ہاتھ کھول کے نماز پڑھ دیں، یعنی کسے نہ کسے فرقے دا دوسرے فرقے تے اعتراض موجود ہے۔ ایک گل دا جواب دو، یہ نماز کس دی ہے؟ نماز اللہ دی عبادت ہے، اعتراض فرقے دا موجود ہے۔ واحد حدیث قدسی ہے متفق علیہ جس سے 73 فرقہ متفق ہے کہ سب کچھ اللہ اپنے نبی کی خاطر پیدا ہے۔ یعنی سب کچھ اللہ نے اپنے حبیب کی خاطر خلق کیتا ہے۔ ایک گل دا جواب تسی دیو، نتیجہ تواڈے حوالے تے 71 مصائب دی، اج دی مجلس آئی 5 جون، اشتہار آئی، دعوت آئیاں، اشتہار چھپ گیا، سپیکر لگ گیا، ممبر لگ گیا، میں او اتنا لمبا لاہور تو سفر کر کے آ گیا، تسی آ گئے، ایتھے آون دا مقصد کیا ہے؟ آؤ بسم اللہ، ایتھے آون دا مقصد مجلس ہے نا بھائی، ایتھے اکٹھے ہون دا مقصد کیا ہے؟ مجلس الحمدللہ خیریت نال مجلس اختتام پذیر ہو سی، نہ ذاکر ہو سی، نہ سپیکر، نہ کلینہ، نہ ممبر، نہ سامعین۔ کیوں؟ مقصد اور غرض و غایت کیا ہے؟ مجلس، مجلس اختتام پذیر ہوگی۔ ہن ایتھے کسے دا وجود وچ ہونا، موجود ہونا ممکن نہیں، کیوں؟ مقصد پورا ہو گیا۔ اللہ جو بار بار آکھیا سب کچھ نبی دی خاطر ہے، نبی تے اندھیے تے خدا چلے گئے، بھائی حق تے بندا ہے جو نبی دے ٹر جان دے بعد زمین پھٹ جاندی، بنی جو نبی واسطے، نبی دے ٹر جان دے بعد آسمان ڈھہ پوندا، کیوں؟ خلق جو نبی دی خاطر ہوئے، بلکہ ایڈا وڈا آسمان بغیر سکون دے کھلوتا ہے، اس دے خلق ہونے دا مقصد کیا ہے؟ نبی دی خاطر، نبی تے اندھیے تے خدا چل گئے۔ ود دو ہی گلاں تریجہ تے رائی کو نہیں، یا تے جرت کر جنا بن میدان چاہ کے 73 فرقے نو چیلنج کرنا، اعوذ باللہ، حدیث قدسی غلط ہے، اللہ کوئی نہیں آکھیا سب کچھ نبی دی خاطر ہے، جے حدیث قدسی دا ٹھکرا ہونا تیرے بس دی گل نہیں، ود مننا پوسی کائنات دا کھڑنا اس بات دی دلیل ہے، پردے پہ محمد باقی موجود ہے۔ خون روندا بیٹھے پردے گئے جنہاں ہائے کیتی، انشاءاللہ کدی بھی اپنے دکھاں چ ہائے نہ کرو، پانی نہیں خون روندا بیٹھے، دن چڑھدا تے رات روندے، دن لہندا تے رات روندے، تے رو رو کے آدھا بیٹھا، میرا سلام ہوئے میرے اس پاک دادے تے جن دی لاش 9 حصیاں چ تقسیم آئی، میرا پڑھنا سوکھا، تہاڈا سن کے ہائے کرنا سوکھا، کناں دا چپ کر کے سننا سوکھا، پتہ کر اس بہن نو جیڑی پھرا دی لاش دی آئی ہے تے پھرا ہک جا تے نہیں، جنہ ہائے کیتی شالا کدی بھی اپنے دکھاں چ ہائے نہ کرو۔ اج 11 ہاڑ مناسبت نال گل کراں تے 11 محرم بنتی، ایو ٹائم ہی تقریباً جڑے ویلے علی دی تھی پھرا دی لاش تے آئی ہے، فطرت دا معمول ہے، اگر دنیا دار بندے دی کسے دی بہن اتھو دور کسے علاقے چ
شادی تو بعد چلی گئی ہوئے تو انہوں پتہ لگ جائے نا جو تیرے بھراد آخری ساہی تو منہ ممبر دی زدی قسم ہے اپنے ہتھ نال رکھنے شیمہ نہیں لب دیا ادھے ہتھ مارے تھے ادھے لگا جاندے ہیں وقت پہ کے بوئے دے پاسے وے کہہ دی جلدی نہ کری منو آمن دے ابالی تیاری نہ کر منو آمن دے تقدیر دا پر لگے قسمت اچھ نہ ہوئے بھرا دی ملاقات بھرا دے سا پورے ہو جانے میں خود پیش نماز آن صادق شاہ جی دو گھنٹے جنازے تو بعد انتظار کیتا ہے قبر تو باہر میت نو رکھ کے کیوں جو بھین آ رہی ہے بھرا دا منہ ویکھن واسطے منو ممبر دی عزت دی قسم تے جدا بھین قبرستان ہی جاوے نا تے بھرا دی پواندی والے پاسے باندھیے تے وت سراندی والے پاسے آ کے باندھیے تے موئے بھرا دا منہ تو کفن ہٹا کے نا ہکو وین کر دیے میرا پیکا بوا اجاڑ گیا جن ہائے کی انشاءاللہ کدی بھی اپنے دکھاں چ ہائے نہ کرو میرا پیکا بوا بند کر گئی قسمت علی دی دھی دی منو ممبر دی قسم جدا بھرا دی لاش دی آئیے کفن نہیں پتھر ہٹائے ٹوٹے ہوئے نیزے ہٹائے ٹوٹی ہیں تلواراں ہٹائی ہیں تو بی بی بھرا دی میت تے منہ رکھ کے بی بی آدی بیٹی حسین اٹھ بھین ملن آئی کوئی جواب نہیں آیا بی بی آدی جان دیاں نازاں دا پلیاں ہیں مورے نبوت دا سوارے جبریل دے پراں تے سمن آلے حسین ہی گل دا جواب دا دے کیا وہ حسین تو نہیں جندے جوڑے جنت چواں دے شہید آدم دی لاش تڑپ گئی تے رو کے فرمائی گل دا جواب دے کیا وہ عالیہ تو نہیں جندا سورج حیا کردا اے مرحبا مرحبا آفرین آفرین جڑی بابے دے سامنے آندے تو شرم آندا اے پیو دے سامنے اچے لہجے وچ قرآن نہیں پڑھدی بی بی آدی حسین میرے حق وچ دعا کر میں دشمن دی نگری چ وہندی پئی ہاں تے تیرے نال وعدہ پی کر دیاں اتنی دیر تک واپس نہ آسا جب تک حسین زندہ باد تے یزید مردہ باد میں علی دی دھی بھرا نال بس بیٹھ کراں ودا کر کے اٹھیے نہ انجے تے بی بی وت مڑ کے ڈٹھے جو حسرت دی نگاہ نال شہید اعظم دی لاش تڑپ گئی انہاں قدماں تے واپس آئیے وت بھرا دی میت تے جان پیے تے رو رو کے آدھی بیٹی حسین میرے نال ناراض ہیں تڑپتا جو پیا بھین نال بولدا کیوں نہیں اس ویلے شہید اعظم دی لاش کمبی ہے اما دی جائے نہ کلندا مل گیا ساری رات میری لاش لٹی دی رہ گئی کوئی امام لٹ کے لے گیا کوئی کمر بند لٹ کے لے گیا کوئی زیادہ میری مندری لے کے تر گیا سیدہ دے مندری کوئی اتنی پسند آئی ہے ساری رات میں لٹین دا رہا نانا محمد جنت چوں آیا اما زہرا وی آئیے ساری رات بیاں تے بیک وین کر کے آ دی آ لیا او بھی نواں دی مکان جھل لے بابا